کے تر سے بیو کو فرمایا میزاب رحمت رب دے گھر دیندا کھڑے اشارتاں ملنے دے ہی گھر والا جت مصطفیٰ دا گھر ہوے میرے دل برداد سو ہم سر کوئی دل بر ہوے جند درد سامنے اللہ رب العالمین نے فرمایا اے کلیم او ہوندے جڑا ہر عمل دے اندر رب دی رضا چاہدے لیکن حبیب تے محبوب او ہوندے جنہیں محبوب چاہے رب کوئے فرما چھوڑے دے قرآن دے وچ آیا نا اللہ فرمایا جڑے ویلے حضور علیہ السلام کو یہودیاں نے آکھیا سارا کعبہ بھی وہ بیت المقدس ہے تساں بھی اڑے ہی منہ کر کے نماز کھڑے پڑھتے ہوئے تو امام الانبیاء بار بار آسمان کی طرف دے دیں کہ رب نے قرآن نازل کیتا فرمایا فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا محبوبہ بار بار جو تو سب آسمان کی طرف دے دی محبوبہ میں تیرے چہرے کو بھی دے دا تیرے دل کو بھی دے دا سونا محبوبہ اگر تیرا ارادہ کیا دیکھو بیت اللہ بڑا مردہ ہے تیرال من آجا سا دیکھو بھی بیت اللہ بڑا چھوڑے فرمایا کلیمہ محبوب او ہوندے جڑا رب دی رضا رب جیوے محبوب آبا ونجے رب کرے دا ونجے دوجا فرق فرمایا کلیم او ہوندے جڑا کوہ تور تے آوے آکے سونا ربا تیرے کلام دے اندر اتنی لذت ہے تیرے کلام دے اندر اتنی چس ہے اے رب ذوالجلال اپنا دیدار تے کرواویا غیر دے وچوں آواز آوے لن ترانی اے موسیٰ تیرے اندر نہیں صلاحیت تو نویں دیدار کر سکدا رب ذوالجلال عرض کرے دے سونا میں تے دیکھن دی طلب گھنتے آیا میں طلب گھنتے آیا رب دا دیدار کر کے ویسا اللہ فرمائے دے اے موسیٰ فلاں پہاڑ کو دے اگر تے وہ پہاڑ دے اندر کون والی تجلی کو برداشت کر گزا بل تو میرا دیدار کر گن سے رب نے 70,000 پردیاں دے وچوں ایک پردے دی جھلک پہاڑ تے ستی پہاڑ ریزا ریزا ہو گیا فرمایا موسیٰ کلیم او ہوندے جے کو آکھیا منے جڑا دیدار دی طلب گھنتے آوے تے کو جواب اے مل دے اے موسیٰ اے کلیمہ تو نہیں دیکھ سکدا فرمایا حبیب کون ہوندے فرمایا حبیب او ہوندے محبوب او ہوندے 27 رجب دی رات ہوئے رب جبریل کو بھیجے اے جبرائیل اج جنت بھی سجاؤ ہوا کو بھی آنکھوں شنگار کرن فرشتیاں دی فوج گھنتے ون ہانی دے گھر محبوب آرام فرمائی ون کے انجا قدمہ چمی انجھے تیرے دا تلیاں چمی جگہ میں آنکھیں اللہ رب العالمین تبھی ملاقات دے شوق رکھیں دے ول سونے محبوب کو گھن کے آمی میں رب العالمین بھی اسرار دے اندر اپنے سونے محبوب دا استقبال کرے سا فرمایا کلیم او ہو دے جے کو روکیا میں دے کہ تو دیدار نہیں کر سکدا لیکن حبیب او ہو دے جڑے ویلے عرشاں دے اوتے آوے لا مکاناں دے اوتے آوے اللہ فرمائے دے ثم دنا فتدلّا فکان قاب قوسین او ادنا فرمایا جڑے ویلے واری ہے محبوب دی اپنے محبوب کو
سامنے کھڑایا، سامنے کھڑا کے آخیا سونا محبوبہ تیرے تے میرے درمیان کوئی فاصلہ برقرار نہیں ہے۔ اللہ دا محبوب بھی آگے رائے تو ربی فی احسن صورتی، فرمایا میں نے اس رات دے اندر اپنے رب دا سونی صورت دے اندر دیدار فرمایا۔ اب جڑے ویلے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام پہنچے نا اس مقام دے اوتے تو اللہ رب العالمین نے سوال کیتا، فرمایا اے محبوبہ دسا میرے کیتے کیا تحفہ گھن کے آئی؟ تو سونے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا عرض کی تھی یا اللہ تو معبود ہی میں عبد ہاں، تو بے نیاز ہی میں تیری بارگاہ دے وچ عاجزی گھن کے آیا، نیاز گھن کے آیا۔ اور محبوب علیہ السلام نے فرمایا عرض کی تھی اے اللہ تو کبریا ہی بلند و بالا ذات ہی میں تیری بارگاہ دے وچ عاجزی گھن کے آیا۔ سونا محبوبہ ول جیڑا بھی میری امت دے وچوں تیری بارگاہ دے وچ عاجزی گھن کے آوے، اس عاجزی دا صدقہ وہ دنیا بھی بنا چھوڑی تے آخرت بھی بنا چھوڑی۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے دیوانے محبوب علیہ السلام نے فرمایا خالق کائنات رب العالمین نے میرے سینے دے تے اپنا دست قدرت رکھیا۔ او رب ذوالجلال جسم و جسمانیت تو پاک رب نے اپنے سونے محبوب دے سینے دے تے اپنا دست قدرت رکھیا جو بھی شان دے لائق۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت دست قدرت رکھیا رب ذوالجلال نے میں کو ٹھنڈک محسوس ہوئی، رب ذوالجلال نے اولین و آخرین دا سارا علم میں کو عطا فرما چھوڑیا۔ امام الانبیاء دے دیوانے سیدنا عدی بن حاتم حضور دے صحابین او فرمیندن اسا بیٹھے سے محبوب علیہ السلام دی بارگاہ دے اندر ایک شخص آیا فشکا الیہ الفاقہ، انہیں آ کے تنگ دستی دی شکایت کی تھی۔ محبوب دے آمد تو پہلے اس کائنات دے اندر تنگ دستی بھی بڑی ہے، بخ بھی بڑی ہے، ترس بھی بڑی ہے، بد آمالیاں بھی عروج دیتے ہیں، بد نگاہیاں بھی عروج دیتے ہیں۔ فرمایا جڑے ویلے محبوب اس دنیا دے اوتے قدم رنجا فرمایا ایک شخص حضور دی بارگاہ دے اندر آیا، عرض کرے نے سونا بکھا ہاں تنگ دستی ہے، چھوٹے چھوٹے بال ہیں، انہاں دا رزق بھی پورا نہیں کر سکدا۔ فرمایا ول دوجا شخص آیا اور آ کے انہیں قطع السبیل ڈاکویں دی شکایت کی تھی۔ سونا گھر دے اندر بکھے علاقے دے اندر کاروبار کہنی، اگر باہر میں دے ہیں کماون دے کیتے کما کے واپس وج دے، ڈاکو رستے دے وچ ملوے نے، محبوبہ ساری دی ساری جمع پوجی لٹ کے چاوے نے۔ جڑے ویلے شکایت کی تھی نا تو محبوب علیہ الصلوۃ والسلام نے حضرت عدی بن حاتم جڑے صحابی رسول بیٹھے ہیں، محبوب نے فرمایا کہ یا عدیو اے عدی بن حاتم کیا تو حل رائے کل ہیرا تھا، کیا ہیرا دکھی؟ ہیرا نا اے ہیرا ایک جگہ دا نام ہے بغداد دے وچ، بغداد دے اندر ایک جگہ ہے ہیرا۔ تو محبوب نے فرمایا اے عدی بن حاتم ہیرا والی جگہ تو دکھی؟ تو اس دور دے وچ جڑا ہے نا سفر بہت گھٹ ہونے ہیں، پیدل جو سفر ہونے ہیں۔ تو امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے وچ اجل انہوں نے جواب پیش نہ کیتا ہا، فرمایا فَإِن طَالَتْ بِكَ حَيَاتٌ، فرمایا اے عدی بن حاتم اگر تیری عمر لمبی تھی نا، تیری زندگی لمبی تھی، کیا دیکھ سے؟ فرمایا فَلَا تَرَيَنَّ الزَّيْنَةَ تَرْتَحِلُ مِنَ الْحِيرَةِ حَتَّى تَطُوفَ بِالْكَعْبَةِ لَا تَخَافُ أَحَدًا إِلَّا اللَّهَ۔ تو اے محبوب گال کرنے بیٹھے مستقبل دی آمان والے وقت دی، اجن وقت آیا نہیں، ہون تے بکھ ہے
ڈاکو کی شکایت ایک صحابیان کریں دے، ایک تنگ دستی کی شکایت کریں دے، ایک کدے امن و امان کہیں نہیں، رستے محفوظ کہیں نہیں، تو محبوب علیہ السلام نے نبی غیب دان نے آون والے وقت کی خبر دیتی. کیا خبر دیتی؟ فرمایا اے عدی بن حاتم، اگر اللہ نے تے کوئی زندگی دیتی، توجہ میری طرف کرنی ہے، آنکھ چکر لا کے ہاں دے کنے دے نال سن کہ او محبوب دے کو عرشاں تو علم ملیا، اس علم دیا برکات مدینے دی سرزمین تے مکے دی سرزمین دے تے پھل کھلائے میرے محبوب نے. فرمایا فَإِن طَالَتْ بِكَ حَيَاتٌ، اے عدی بن حاتم اگر تیری زندگی لمبی ہے کیا دیکھ سے؟ فرمایا تو اپنے ہی اکھی میں نال دیکھ سے بغداد دے وچوں ایک عورت بڈھی کرسی آتے کعبے دا طواف کرے سی، لا تخاف احدا الا اللہ. فرمایا اسے بغداد کو گھوم کے کعبے تک سوائے رب دا کہیں نہ خوف نہ ہو سی. توجہ ہے نا؟ فرمایا اے وقت نہیں سی. بل اگلی گال کی فرمایا والا ان طالت بکا حیات، اے عدی بن حاتم اگر تیری عمر لمبی ہوئی، لتفتحن کنوز کسرا، اس وقت قیصر و کسرا سب تو بڑیا بادشاہان. فرمایا اگر رب نے تے کو زندگی دیتی، میں دیدا بیٹھا قیصر و کسرا دے خزانے لپا بھر بھر کے جھولیاں بھر بھر کے لوگ چاپی لگے ہو. ولو فرمایا لوگ نکل سن، لوگ لیکن مال اتنا اوسی کہ او مال دی زکات لیوان دے کیتے باہر نکل سن. فلا یجد احدا یقبلہ منہ، فرمایا انہیں کو کوئی ایسا نہ مل سی جڑا میں کنے زکات قبول کرے. توجہ ہے نا؟ فرمایا اتنا مال دی فراوانی تھی ویسی کہ لوگ دیوان دے کیتے نکل سن لگے گھومنے والا کوئی نہ ہو سی. فرمایا اللہ دے نال ملاقات کرنی ہے، اللہ دے نال ملاقات کرنی ہے. تو فرمایا ایک دی آمنے وہ ایسا نہیں ہو سی لیسا بینہ و بین ترجمان. فرمایا اس دی مار تیرے تے تیرے رب دے درمیان کوئی ترجمان نہ ہو سی کہ تو گال کرے تیرا رب سمجھ نہ سکے یا رب گال کرے تو نہ سمجھ سکے. فرمایا اتنا دنیا تے جیڑی زبان ہے تیری، لیکن مرن تو بعد سارے دی زبان عربی تھی ویسی. جڑے ویلے رب دے سامنے کھڑا ہو سے نا ول رب براہ راست تیرے نال کلام کرے سی. فرمایا اللہ رب العالمین فرمیسی الم ابعث الیک رسولا، فرمایا میں تیرے رسول نہ بھیجے ہیں بل میں تے کو مال و دولت نہ دیتا ہاں. اکسی ہاں اے ربا بالکل تائیں دیتا ہاں میں کو. فینظر عن یمینہ، بل اللہ فرمیسی ہوں دیکھ سجے دیکھ سی جہنم دی بھاؤ سی. اللہ فرمیسی کھبے دیکھ سی بلائی جہنم دی بھاؤ سی. تو امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ اتقوا النار ولو بشق تمرۃ. فرمایا اے میری امت دے لوگو، اے میری امت دے محبوب لوگو، اللہ رب العالمین دے نال جڑے کرام کرنے نا درمیان دے وچ کوئی ترجمان نہ ہو سی. رب براہ راست دے نال کلام کرے سی. بل تھیں دیکھ سے جو کیا کیتی تے کیا کرنا ہا. تو اللہ دے محبوب نے فرمایا اگر تو چاہدی کہ اس جگہ کنے بچ منے وہ جہنم کنے اتقوا النار ولو بشق تمرۃ. فرمایا کہ جہنم دی آگ کنے بچ کے رہنی بھاویں جو تے کو ادھا چھوارا ہی دیونا پائے ونے. شیخ کالن 4 حصے کرو، ایک دانے کھجور دے چوتھا حصہ. فرمایا اگر چوتھا حصہ کھجور دا دے کے بھی تیری جان چھٹ بھی پئی ہوئے نا دے چھوڑی جہنم کنے اپنے آپ کو بچا گلی. لیکن فرمایا فمن لم یجد فبکلمۃ طیبۃ. فرمایا اگر اتنا غریب میں تیرے کنے کشے ہی کہیں نہیں دیوان جوگی ادھی کھجور بھی نہیں دے سکتا، تو فرمایا کہیں نال سونی کلام کریں جا، کہیں کو اچھی کلام کریں جا،
الدال علی الخیر کفاعلہ، فرمایا جڑا خیر دے تے دلالت کرن والا ہے، خیر دی طرف اشارہ کرن والا ہے، رب ان کو بھی کرن والے دا ثواب عطا کرے گا۔ اگر تو بے کچھ نہیں رہ سکدا ول تیرا انجے لوگوں نال تعلق ہے جڑے نیمن والے ہیں تے ول ہمیں توجہ دیوا ایسے جہیں دے اوپر جڑے محتاج ہیں مسکین ہیں ہمیں توجہ کروا کہ یار رب تے کو اتنا دیتے ذرا تے توجہ کر انہیں لوگ یہ بھی رب دی مخلوق ہے۔